पढ़िए सल्लल्लाहु अलैहि कया
اور عرب شریف دے جانور گا قابل غور شیر عرب شریف دے جانور گا پیدا صاحب جمال نہیں ہو سکتا بلکہ سارے زمانے دے شاعراں دا ایڈا سونا خیال نہیں ہو سکتا او دا سانی اس ساری کائنات اندر کوئی مائی دوجا بلال نہیں ہو سکتا چاہے ویکھے یا نہ ویکھے پڑھیے صلی اللہ علیہ وسلم